میں اک سٹوری سنانا چاہ رہیا اک دوست دی، جیہنے میرے نال گل شیئر کیتی اس چیز دے بارے۔ تے مطلب کہ جدوں عباس ہوناں نویں نواں آیا تے اوہناں نال کی مسئلہ ہویا۔ کہندا مینوں جگہ تے کم لبھا اک سپر مارکیٹ تے، 12 گھنٹے ڈیوٹی سی، چھٹی کوئی نہیں سی ہے، تے تنخواہ سی 500 یورو۔ پیپر نہیں سن آیا رہندا۔ کہندا چلو، میں کہیا ٹھیک اے، چلو جو لبھے اوہی سہی، ٹھیک اے۔ کہندا میں کم سٹارٹ کیتا، مہینہ جدوں اینڈ ہویا تے میں کہیا پیسے دے دیو، تنخواہ دے دیو مینوں۔ اگوں بندے کہیا کہ ہیپے نے کہیا جی پیسے تے تہانوں نا اوہ اگلے مہینے لبھن دے، میں اک تنخواہ نا تھلے رکھنا، تہانوں اگلے مہینے پیسے دیاں گا۔ اوہ کہندا میں اوہنوں کہیا چلو صحیح ٹھیک اے، یا نا چلو اگلے مہینے دے دینا۔ کہندا میرے کول آپشن نہیں سی ہے، فیر میں کہیا چلو ٹھیک اے، چلو شکر اے کم تے لبھے آ نا، چلو اگلے مہینے لبھ ہی جانے نیں۔ اگلے مہینے جدوں میں کہندا کہ جدوں پیسے منگے تے مینوں کہندا کہ نا اوہ پنڈ چ نا اک فوتگی ہو گئی، میرے رشتہ دار مر گیا تے میں پیسے اوتھے بھیج دتے نیں، جیہدی وجہ توں میں تہانوں پیسے نہیں دے سکدا۔ کہندا میں چپ کر گیا، میں کہیا چلو، فوتگی ہو گئی اس وجہ توں جانا شاید، چلو کوئی نہیں، گل ہے جی۔ کہندا جدوں 3 مہینے گزرے نا، میں کہیا، آہندا تینوں میں اگلے مہینے 3 مہینے اکٹھے دے دیاں گا۔ جدوں اگلا مہینہ آیا تے میں اوہنوں کہیا جی نا 3 مہینے دے میرے پیسے رہندے نیں، اوہ دے دیو۔ تے اوہ کہندا یار اوہ نا میری سس مر گئی پچھے نا، تے میں سارے پیسے نا اوہ اوتھے بھیج دتے نیں تے میرے کول پیسے نہیں ہے، ورنہ تینوں میں پیسے ضرور دینے نیں۔ دو کو دن گزرے تے اوہدی جیہڑی سی وائف اوہ دکان تے آ گئی۔ تے کہندا میں اوہناں نال افسوس واسطے نا میں اوہنوں کہہ دتا کہ مینوں بڑا افسوس ہویا وے، تہاڈی ماں دا فوت ہو گئی تے مینوں بڑا افسوس ہویا سی دا۔ اوہنے مینوں کہیا کہ نا، اوہنے مینوں گال اک کڈھی تے مینوں کہندی اے، جنا توں فلانے ڈھینگیا اے، توں میری ماں مار دتی پھڑ کے۔ کہندا جنا بھابی جی میں تے نہیں ماری گیا، لیکن بھاجی مینوں کہندے سن پئے کہ اوہناں دی سس فوت ہو گئی۔ تے اوہ کہندی اے پکی گل اے، توں پیسے منگے ہونے نیں تاں، کیونکہ جس ٹائم اوہدے کول پیسے منگن، اوہ کوئی نہ کوئی بندہ مار دیندا پھڑ کے۔